الرحمن الرحیم۔ آج اس کے نام پہ چھٹی ہے اور خود وہ کام پہ جائے گا۔ آج اس کے نام پہ چھٹی ہے اور خود وہ کام پہ جائے گا۔ آج میرے دیش میں مزدور ڈے منایا جائے گا۔ تو دوستو، بزرگو، میرے ساتھیو، نوجوانو، سب نوں بہت بہت محبت بھرا سلام۔ تے جس طرح تہانوں ساریاں نوں پتہ کہ اج شکاگو سمیت دنیا بھر دے سارے مزدوراں نوں اسیں خراج تحسین پیش کرن واسطے، اوہناں نوں سلام پیش کرن واسطے بورے والا بابو ریاض الحق شاہ صاحب دے اسیں دفتر تے لیبر ہال حاضر ہوئے ہاں۔ تے اسیں سب توں پہلے میں بورے والا دی تاریخ چ جنہاں نے ساڈے مزدور بھراواں دی بھرپور نمائندگی کیتی، عرصہ دراز تک کیتی اور ہر ڈکٹیٹرشپ دا مقابلہ کیتا اور مزدوراں دا ساتھ دتا، الحاج بابو ریاض الحق صاحب نوں خراج تحسین پیش کردے ہاں اور اوہناں دے دنیا دی رخصتی توں بعد جناب ساڈے بہت ہی پیارے دوست، پیارے بھائی حافظ عاطف ریاض صاحب، جیہڑے اج ساڈے چ موجود نہیں، اوہناں نے اپنے باپ دے مشن نوں اگے ودھاؤندیاں ہویاں ایہہ بیڑا اٹھایا اور بورے والا اس گل دا سارا شہر گواہ کہ اوہناں نے وی مزدوراں دی بھرپور نمائندگی کیتی، کورٹ چ جا کے وی اور ہر سطح تے مزدوراں نوں نال لے کے چلے اور مزدوراں دے نال کھڑے ہوئے۔ تے اللہ نوں پیارے ہو گئے، اللہ نوں ایہی منظور سی۔ اس توں بعد جناب حافظ عثمان ریاض صاحب، اوہناں نے ایہہ بیڑا اٹھایا۔